قال الله تبارك وتعالى في القرآن المجيد وما أصابكم من مصيبة فبما كسبت أيديكم ويعفو عن كثير. قال النبي صلى الله عليه وسلم سئل أي الناس أشد البلاء قال الأنبياء ثم الأمثل فالأمثل. ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی یکتائی یکسوئی تنہائی تسبیحات تمجیلات تمہیدات اللہ سبحانہ وتعالی دی ذات واسطے. درود و سلام امام الانبیاء امام المجاہدین رحمت للعالمین امام القبلتین امام الحرمین امامنا فی الجنہ و امامنا فی الآخرہ پیغمبر علیہ السلام دی ذات و بابرکات واسطے. حضرات محترم، دنیا دی زندگی دار الامتحان ہے. بندے تے طرح طرح دے قسم قسم دے ہموم اور غموم آندے نے. اللہ رب العالمین بندے تے مختلف قسم دیاں پریشانیاں اور دکھ اور مصیبتاں اور غماں دے اندر بندے مبتلا کر کے آزماندے نے. بلکہ اس سے بعد دی وضاحت اللہ رب العالمین نے اپنے قرآن پاک اندر بھی بیان فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ. میں لوگاں نو ازمانا وا کس چیز نال؟ والخوفی، کدے اللہ رب العالمین بندیاں دے دل اندر ڈر پیدا کر کے ازمان دینے. والجوعی، کدے بھوک اور قحط سالی دے کے بندیاں نو ازمان دینے. ونقص من الاموال، کدی مال بندے کلو چھین کے ازمان دینے تے کدی مال دے کر کے ازمان دینے. والانفسی، کدی بندے نو اولاد دے کے ازمان دینے تے کدی بندے کل اولاد چھین کر کے ازمان دینے. والثمرات، کدی رزق دے کے ازمان دینے تے کدی بندے کل رزق چھین کر کے ازمان دینے. یعنی اللہ رب العالمین اپنے مومن مواحد بندیاں نو خوف دے نال، بھوک دے نال، قحط سالی دے نال، اولاد دے نال، رزق اندر کمی اور اضافے دے نال ازماندے نے. اور اے جتنے بھی مومن بندے تے ہموم اور غموم یعنی دکھ اور پریشانیاں اور مصیبتاں آندیاں نے، اے من جانب اللہ نے، یعنی اللہ کی طرفوں آندیاں نے. اور اللہ رب العالمین مومناں نو کیوں آزمان دے نے، کیوں مصیبتاں اندر ڈال دے نے، کیوں پریشانیاں اندر مبتلا کر دے نے؟ اس واسطے تاکہ مومن بندے تے پریشانیاں اور مصیبتاں اور بیماریاں اتار کر کے اللہ رب العالمین اپنے مومن بندے نو دیکھ دینے، ان دا امتحان لیں دینے کہ میرا مومن بندہ کتنا صبر کردہ ہے، کتنا ان دا میرے نال لگاؤ ہے. مومن اگر صبر کرے پریشانی آن دینال، دکھ آن دینال، مصیبت آن دینال ثابت قدم رہے، اللہ رب العالمین اس پریشانی اور دکھ اور مصیبت اور غم دینال اللہ رب العالمین مومن دے گناہ معاف فرما دیں. سبحان اللہ. آؤ حضرات محترم، سانو اے عقیدہ رکھنا چاہیے
ہر مومن بندے دا مسلمان بندے دا یہ عقیدہ ہونا چاہیے کہ جیڑی بھی کوئی مصیبت آزمائش پریشانی آندی ہے یہ اللہ تعالیٰ دی طرفوں آندی ہے۔ اور جتنے بھی دنیا تے انبیاء آئے اللہ رب العالمین نے ہر نبی نو آزمایا۔ حضرت نوح علیہ السلام 950 سال اللہ تعالیٰ دی توحید دا پرچار کیتا، اعلان کیتا، لوگاں نو توحید دی دعوت دیتی، اور قوم والے حضرت نوح علیہ السلام دی بات انہوں نہیں منیا۔ حضرت نوح علیہ السلام نے بڑا سمجھایا، بڑا ڈرایا، اور پھر اللہ رب العالمین دا عذاب آیا اس قوم پہ۔ کی عذاب آیا؟ طوفان دا اللہ رب العالمین نے عذاب مسلط کیتا، فرمایا مما خطیئاتہم اغرقوا فادخلوا نارا۔ حضرت نوح علیہ السلام دی قوم نافرمان سی، اللہ رب العالمین نے پانی دا عذاب مسلط کیتا، طوفان دا عذاب مسلط کیتا، اور قوم نو پانی دے اندر ڈبو کر کے مارے۔ اور اسی طرح حضرت قوم عاد تے عذاب آیا، انہاں دے عذاب آن دی وجہ وہ بھی اپنے نبی دی بہت زیادہ قوم نافرمان سی، بلکہ الٹا حضرت عاد علیہ السلام قوم کہندی سی فَأْتِنَا بِمَا تَعِدُنَا، جس عذاب دے بارے تو سانو ڈرانا ہے وہ عذاب ساڈے کول تو لے آ۔ اتنی قوم اللہ تعالیٰ دی نافرمان سی۔ پھر اللہ رب العالمین نے اس قوم تے بجلی اور گرج دا عذاب نازل کیتا، تباہ و برباد کر کے رکھ دیتا۔ یہ تھوڑی مصیبت ہے، بہت بڑی پریشانی۔ اور اسی طرح حضرت شعیب علیہ السلام دی قوم بڑی سرکش اور ماں تول اندر کمی کرنے والی حضرت شعیب علیہ السلام نے بڑا سمجھایا، لیکن قوم باز نہ آئی۔ فرمایا فَكَذَّبُوهُ فَأَخَذَهُمْ عَذَابُ يَوْمِ الظِّلَّةِ إِنَّهُ كَانَ عَذَابَ يَوْمٍ عَظِيمٍ۔ حضرت شعیب علیہ السلام دی قوم تے اللہ رب العالمین نے بھی عذاب مسلط کیتا۔ دو قسم دے اس قوم تے عذاب آئے، ایک زلزلے دا عذاب آیا اور دوسرا اگ دا اللہ رب العالمین نے عذاب مسلط کیتا۔ اور اسی طرح ہی حضرت موسیٰ علیہ السلام دی قوم تے بھی بے شمار عذاب آئے۔ 61 سالی دا عذاب آیا موسیٰ علیہ السلام دی قوم تے، طوفان دا عذاب آیا، ٹڈیاں دا عذاب آیا، جواں دا عذاب آیا، اور مینڈک دا عذاب آیا، خون دا عذاب آیا، حتیٰ کہ حضرت موسیٰ علیہ السلام دی قوم تے جواں دا بھی عذاب آیا۔ حضرات محترم، یہ جتنے بھی انبیاء دی میں تہاڈے سامنے ایک فہرست بیان کیتی ہے، انبیاء دے یا قوماں تے عذاب آن دی وجہ اور سبب کی سی؟ سبب اور وجہ صرف ایک کی سی کہ جتنے بھی انبیاء آئے انہاں اپنی قوم نو ڈرایا، اللہ تعالیٰ دی طرف جوڑیا، لیکن قوم نے نافرمانی کیتی۔ اللہ رب العالمین نے نافرمانی دی وجہ تو، اللہ دی بغاوت کرن دی وجہ تو پھر آسمان تو انہاں واسطے مصیبتاں نازل کیتیاں، پریشانیاں نازل کیتیاں، مختلف قسم دے عذاب نازل کیتے۔ پتہ کی چلیا مصیبتاں بندے تے کدوں آندیاں نے، پریشانیاں بندے تے کدوں آندیاں نے؟ جدوں بندہ حد تو بڑھ جائے، گناہ کرن لگ جائے، اللہ تعالیٰ دا نافرمان اور باغی بن جائے، بندے دے اپنے گناہاں اور کرتوتاں دی وجہ تو آسمان تو پھر مصیبتاں اور پریشانیاں، ہموم اور غموم اترتے ہیں۔ آؤ حضرات محترم، مومن بندے تے جدو پریشانی آندی ہے، مومن بندے نو اللہ تعالیٰ گناہ تو معاف فرما دیندے ہیں، اور کافر بندے تے جدو پریشانی اور دکھ اور مصیبت آندی ہے، کافر بندے نو اللہ رب العالمین ذلیل و رسوا فرماتے ہیں۔ آؤ سن اسلام نے تعلیم دیتی ہے، نبی پاک علیہ السلام سانو یہ تعلیم دے کے گئے، اگر مصیبت آئے، دکھ آئے، پریشانی آئے، غم آئے تو ایک مومن مسلمان بندے نو کی کرنا چاہیے؟ مومن اور مسلمان بندے نو اللہ رب العالمین دے
قرآن اور نبی پاک علیہ السلام دی دتی ہوئی تعلیم تے عمل کر کے پریشانی اور دکھ تے صبر کرنا چاہیے۔ آؤ تہاڈے سامنے میں مصائب اور پریشانیاں اور دکھاں دا حل بیان کرنا چاہنا۔ دعا ہے کہ اللہ رب العالمین مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ آؤ اللہ دے قرآن تے غور کرنا۔ میں مصائب نو پریشانیاں نو حل کرن دے 3 طریقے تہاڈے سامنے بیان کراں گا۔ آؤ اللہ دے قرآن تے غور کرنا۔ میرے اور تساں دے پیر و مرشد امام الانبیاء آقا علیہم الصلوۃ والسلام دے سینہ پاک تے نازل ہون والا قرآن بیان فرما رہے آئے۔ فرمایا ما أصابكم من مصيبة فبما كسبت أيديكم ويعفو عن كثير۔ اللہ رب العالمین فرما رہے ہیں وَمَا أَصَابَكُم مِّن مُّصِيبَةٍ، کوئی بھی مصیبت اونی دیر تک نہیں اتردی جدو بھی آسمان تو کوئی مصیبت، کوئی دکھ، کوئی پریشانی، کوئی غم اتردا ہے۔ فرمایا ان دی وجہ کی ہوندی ہے فَبِمَا كَسَبَتْ أَيْدِيكُمْ، اور انسان دے ہتھاں دے کرتوتاں دی وجہ تو آسمان تو پریشانیاں تے غم اتردے نے، یعنی انسان دے عملہ دی وجہ تو اللہ رب العالمین بندے نو ازمائشاں دے اندر پریشانیاں اندر مبتلا کر دے نے۔ وَيَعْفُو عَن كَثِيرٍ، کئی تے ایسے انسان دے عمل ہوندے نے اللہ رب العالمین کئی ایسے عملاں نو ویسے ہی معاف فرما دیندے نے۔ آؤ حضرات محترم، پریشانیاں دیاں کئی ایک وجوہات ہوندیاں نے، کتے سیلاب والی پریشانی آ گئی، کتے جناب زلزلہ آ گیا، مہنگائی آ گئی، یا جوان بیٹا فوت ہو گیا، یا کاروبار تباہ ہو گیا ہے، یا گھر دے اندر مختلف قسم دا جادو ہو گیا، یا گھر دے اندر اولاد دی وجہ تو بندہ پریشان ہے، جیسی تیسی بھی کوئی بیماری ہے۔ اللہ رب العالمین فرماندے نے فَبِمَا كَسَبَتْ أَيْدِيكُمْ، جدوں بھی بندے تے کوئی پریشانی آندی ہے بندے دے عملہ دی وجہ تو، بندے دے کرتوتاں دی وجہ تو پریشانیاں تے دکھ آندے نے۔ آؤ حضرات محترم، نبی پاک علیہ السلام دی حدیث تے غور کرنا۔ حضرت مصعب بن سعد رضی اللہ تعالیٰ عنہ حدیث تے راوی نے فرماندے نے نبی پاک علیہ السلام دے کولوں میں سوال کیتا محبوب سئل ای الناس اشد البلاء، آقا سونیا سب تو زیادہ ازمائشاں تے پریشانیاں کنہ لوگاں تے آندیاں نے؟ تو میرے پیغمبر علیہ السلام فرماندے نے میرے صحابیاں قال الانبیاء، سب تو زیادہ پریشانیاں انبیاء تے آندیاں نے، سب تو زیادہ ازمائشاں تے مصیبتاں تے غم تے دکھ انبیاء نو دکھاں دے اندر مبتلا کیتا جاندا ہے۔ صحابی رسول نے پھر سوال کیتا محبوب انبیاء تو بعد کنہ لوگاں تے زیادہ پریشانیاں تے دکھ آندے نے؟ آقا فرماندے نے ثم الامثل، انبیاء تو بعد جڑے انبیاء دے حواری تے انبیاء دا کلمہ پڑھن والے، انبیاء دی پیروی کرن والے لوگ نے۔ ہر صحابی رسول نے پھر سوال کیتا محبوب انہاں تو بعد پھر کنہ تے زیادہ پریشانیاں تے مصیبتاں آندیاں نے؟ آقا فرماندے نے فالامثل، جڑے انہاں دے قریب لوگ نے یعنی تابعین تے تبع تابعین نے۔ اور پھر صحابی رسول نے چوتھی دفعہ سوال کیتا محبوب انہاں تو بعد پھر کنہ لوگاں تے
تے زیادہ پریشانیاں تے دکھ آندے نے۔ میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے پھر خلاصہ نکال کر کے صحابی نو مسئلہ سمجھا دیتا۔ آقا فرماندے نے جڑا بندہ جتنا دین اندر پختہ ہوئے گا، جڑا بندہ جتنا دین دا زیادہ پابند ہوئے گا، جڑا بندہ جتنا اسلام دا صوم و صلاۃ دا پابند ہوئے گا، دین تے چلن والا ہوئے گا، اسلام دا جتنا پہرے دار ہوئے گا، اسلام تے چلن والا ہوئے گا، اونا زیادہ پریشانیاں تے مصیبتاں اندر مبتلا کیتا جاندا ہے۔ اللہ اکبر اللہ اللہ۔ اور ماں عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دی حدیث سن لے، کون حدیث؟ ماں عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دے کول سوال کیتا گیا، ماں عائشہ جدوں بھی کسے بندے تے دکھ پریشانی غم رنج آندا ہے نا تے مصیبت تے بیماری آندی ہے تے اوندی کی وجہ ہوندی ہے؟ ماں عائشہ فرماندی نے جدوں بھی بندے تے کوئی پریشانی آندی ہے نا، مومن بندے تے مومن پریشانی تے صبر کردا ہے، اللہ رب العالمین مومن دے گناہ معاف فرما دیندے نے۔ آؤ حضرات محترم، ایک قرآن دی آیت، دو احادیث تہاڈے سامنے بیان کیتیاں نے، نہ دا خلاصہ ہن سن لو۔ انبیاء تے جڑیاں مصیبتاں پریشانیاں دکھ آندے نے، او انبیاء دے درجات نو بلند کرن واسطے آندے نے، اور جڑے مومن لوگاں تے مصیبتاں تے پریشانیاں آندیاں نے، امام بیضاوی فرماندے نے او مومناں دے گناہاں نو معاف کرن واسطے آندیاں نے، اور جڑے چھوٹے بچیاں تے پریشانیاں تے بیماریاں تے دکھ آندے نے، چھوٹے بچیاں دے والدین نو اللہ تعالی اجر و ثواب دین دی خاطر انہاں نو پریشانیاں بچیاں نو لاحق کر دینے، اور جڑے کافراں تے یہودیاں تے غیر مذہب لوگاں تے پریشانیاں آندیاں نے دکھ آندے نے، اللہ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا انہاں لوگاں نو ذلیل و رسوا کرن واسطے انہاں نو پریشانیاں اور مصیبتاں دے اندر اللہ رب العالمین مبتلا کر دینے۔ آؤ حضرات محترم، خلاصہ اے نکلیا مومن تے جڑی پریشانی آندی ہے وہ مومن تے واسطے ہر صورت دے اندر فائدہ مند ہوندی ہے۔ اگر نبیاں تے آئے تے نبیاں دے درجات بلند ہوندے نے، اگر صحابہ تے آئے مومنہ تے آن موحد مسلمان لوگاں تے پریشانیاں آن انہاں دے گناہاں مٹان واسطے پریشانیاں آندیاں نے، اگر چھوٹے بچیاں تے کوئی دکھ پریشانی آئے چھوٹے بچیاں دے والدین اس بدلے اندر اجر اور ثواب عطا کیتا جاندا ہے، اور کافر تے پریشانی اور دکھاں نو ذلیل و رسوا کیتا جاندا ہے۔ آؤ حضرات محترم، میں تہاڈے سامنے پریشانی اور دکھ دے حل دے اسباب بیان کرنا چاہنا۔ پہلا نسخہ، پہلا وظیفہ تہاڈے سامنے رکھنا چاہنا، اگر پریشانی آ جائے، دکھ آ جائے، غم آ جائے، رنج آ جائے، مومن مسلمان بندے نو کی کرنا چاہیدا ہے؟ آؤ میں تہانوں دساں کیڑے نسخے تے عمل کرنا چاہیدا ہے۔ پہلا نسخہ نوٹ کر کے لے جاؤ، پہلا وظیفہ، پہلا جناب اصول نوٹ کر کے لے جاؤ۔ میرے اور تساں دے پیر مرشد امام الانبیاء آقا علیہم الصلوۃ والسلام دے سینے تر تے نازل ہون والا قرآن بیان فرما رہے آئے، فرمایا ما اصاب من مصیبت الا باذن اللہ۔ پہلا مسئلہ مومن بندے نو یہ یاد کرنا چاہیے جدوں بھی کوئی پریشانی آئے، پریشانی اللہ تعالی دی طرفوں آندی ہے، اے مومن بندے نو عقیدہ بنانا چاہیے۔ نہیں پریشانی آئی، گھر اندر بیماری آئی، جادو ہو گیا، 100 مسائل ہو گئے، مال ہلاک ہو گیا ہے، غیر اللہ دے دھر تے نہیں جانا، دربارہ دیا جا کر کے ٹھوکرا نہیں کھانیاں، کڑے تے چھلے دا سہارا نہیں لینا، بلکہ یہ عقیدہ بنانا ہے کہ جو بھی پریشانی آندی ہے من جانا باللہ تعالی، اللہ تعالی دی طرف آندی ہے۔ آؤ تہاڈے سامنے ایک واقعہ بیان کرا، پریشانی آئے تے پریشانی دا حل کس طریقے دے نال نکالنا ہے۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا کان رجل فی بنی اسرائیل یقال له جریج یصلی فجاءته امه۔ ایک اللہ بنی اسرائیل ایک نیک بندہ تے مواحد بندہ تے اللہ اللہ کرنے والا بندہ، نیک بندہ میں پہلے بیان کر چکیا، نیکانوں پریشانیاں دے اندر زیادہ مبتلا کیتا جاندا ہے۔ ہندا نام جریج تو باہر چوپڑی لگا کے اللہ تعالی دی عبادت کر لیا ہے تے ماں
آئی نہا کر کے بڑیاں آوازاں دتیاں یا جریجو بڑیاں آوازاں دتیاں، لیکن بیٹے نے عبادت اندر مصروف تے مشغول ہے، ماں دا کسے گل دا جواب نہیں دیتا۔ آخر ماں تھک ہار کر کے بد دعا دے کر کے چلی گئی۔ کی ماں نے بد دعا دیتی ہے، اے جریج انی دیر تک تینوں موت نہ آئے جنی دیر تک کسے فحشا عورت دا منہ نہ دیکھ لوے۔ آؤ حضرات محترم اج دے جمعے دے اندر میں پیغام دینا چاہنا وا، اے جڑے تیرے گھر دے اندر کمزور جسم والے تیرے والدین نے، سفید داڑھی والا تیرا باپ گھر دے اندر ہے، بڑھڑی ماں کمزور جات تے بولے تے زبان لڑکھڑاندی ہے، ہاتھ اٹھان تے ہتھاں دے اندر کپ کپی تاری ہو جاندی ہے۔ کدی انہاں کول بیٹھ کر کے انہاں دیاں دعاواں لینا، اللہ تعالی تینوں جناب ستے بیڑے تیرے پار کر دے گا۔ اگر انہاں دی بد دعا لگ گئی نا، دنیا آخرت اندر ذلیل ہو جائے گا۔ اللہ اکبر اللہ۔ اے جریج دی ماں نے بد دعا دے کر کے چلی گئی ہے، اور تھوڑا جہا وقت گزرے ہے، علاقے کے لوگ آئے نے تے انہاں آ کر کے جناب ایک عورت آئی، انہیں آ کر کے جریج نو بد برائی دی دعوت دیتی ہے۔ جریج نے توبہ کیتی، نا بی بی میں برائی نہیں کرنی۔ اس عورت نے کسے چرواہے دے نال بدکاری کیتی ہے، تے چند مہینے تو بعد اس عورت نے بچہ ولد الزنا بچہ جنم دیتا ہے، تے علاقے دے لوگاں نو پتہ چلے، او ڈنڈے تے سوٹے لے کر کے آگے نہ کر کے جریج نو مارنا شروع کر دے، تو ان دی جھونپڑی گرا دیتی، توڑ دیتی ہے۔ تے جریج پوچھدا ہے اللہ والیو دسو تے صحیح نا میرا قصور کی ہے، میرا جرم کی ہے، میں کیڑا جرم کر بیٹھا جس جرم دی وجہ تم مینوں مار رہے ہو؟ تے علاقے دے لوگ کہندے نے او فنا عورت نال تو بدکاری کیتی ہے، اس عورت نے بچہ جنم دیتا ہے، او زنا دا بچہ ہے تے او بدکاری تو کیتی ہے۔ جریج دے رونگٹے کھڑے ہو گئے، کہندا نہیں میں نہیں یہ کم کیتا، او کہندے نہیں تو کیتا ہے۔ الغرض جریج کہندا ہے چلو مینوں ایک کم کر لین دیو، میں اپنی صفائی بیان کرنا۔ تھوڑی پریشانی ہے، بہت بڑی پریشانی ہے، بندے دی زندگی داغدار ہون لگی ہے، عبادت گزار بندے دی، تے اللہ نے کیویں پریشانی دے اندروں نکالے ہے، کیویں مصیبت اندروں نکالے آیا، نقصان نوٹ کر لو۔ اللہ اکبر اللہ اللہ۔ اے جریج ولی نے اللہ دے نیک بندے نے وضو کیتا ہے، تے وضو کرن تو بعد دو نفل ادا کیتے نے، دو نفل پڑھے نے، تے دو نفل پڑھ کر کے نا اس بچے دے قریب آئے جریج تے آ کر کے اس بچے دے پیٹ تے ہاتھ مار کر کے کہندے نے جریج اللہ دا ولی جریج کہندا ہے من ابو کا یا غلام فقال الرائے، اے بچے دسنا تیرا باپ کون ہے؟ تے دودھ پیندا بچہ بول کر کے کہندا ہے میرا باپ جریج نہیں جے، میرا باپ فلاں چرواہا جے۔ دس اللہ دیا بندیا میں تیرے کو سوال کرنا چاہنا، کبھی دودھ پیندا بچے نہیں بول دے، لیکن بچے نے کیوں جریج دی صفائی بیان کیتی ہے؟ تینوں مننا پے گا جریج نے کیوں اللہ تعالی نے مصیبت اندروں نکال لیا، تے کیوں بچے نے صفائی بیان کیتی ہے؟ دونوں نفلاں دے اندر اللہ نے اتنی طاقت تے ہمت رکھی ہے، بچے نو دونوں نفلاں جریج نے دو نفل پڑھے نے تے بچے نو بولن تے مجبور کر چھڈیا ہے، اتنی طاقت دو نفلاں دے اندر اللہ رب العالمین نے رکھی ہے۔ بچے نے بول کر کے جریج دیاں صفائیاں بیان کر چھڈیاں نے۔ آؤ حضرات محترم، دودھ پیندے بچے نہیں بولتے، لیکن جریج نے دو نفل پڑھے نے، اتنی طاقت دو نفلہ دے اندر اللہ رب العالمین نے رکھی کہ بچے نے بول کر کے جریج دی صفائی بیان کی ہے۔ آؤ ایک اور حدیث صحیح البخاری شریف کے اندر موجود ہے، میرے پیغمبر علیہ السلام نے فرمایا، حضرت ابراہیم علیہ السلام اور ماں سارہ علیہ السلام مصر میں چھوڑ کر کے سفر واسطے نکلے نے، رستے اندر بہت بڑی پریشانی آ گئی، کہ اللہ رب العالمین اس پریشانی اندر ماں سارہ نو کیویں محفوظ فرمایا۔ آؤ نوٹ کر دے جانا، میرے اور تساں دے پیر و مرشد امام الانبیاء علیہم السلام دی پیاری حدیث، میرے آقا علیہ السلام فرماندے
فرماندے نے حضرت ابراہیم علیہ السلام اور ماں سارا علیہ السلام اعلی مصر دے اندروں نکلے نے، چلدیاں سفر کر رہے نے، ایک علاقے دے قریب پہنچے، انہاں نوں حضرت ابراہیم علیہ السلام نو پتہ چلیا ہے کہ اس علاقے دا جڑا بادشاہ تے حکمران ہے، او ظالم حکمران ہے، او جدوں بھی کوئی راہگیر بندہ ہے تو گزرے نا، کوئی مسافر بندہ گزرے نا، اودے نال جڑی بھی کوئی خاتون یا کوئی لڑکی یا کوئی عورت ہوئے، اونی دیر تک وہ گزرن نہیں دیندا جنی دیر تک اس عورت دے نال بدکاری نہ کر لے، منہ کالا نہ کر لے۔ اللہ اکبر، اللہ اللہ۔ کہ حضرت ابراہیم تے ماں سارا علیہ السلام اس علاقے دے قریب پہنچے نے، بادشاہ نو پتہ چلیا ہے، بادشاہ نے اپنے وزیر تے مشیر بھیجے نے، کہ حضرت سارا علیہ السلام نو لے کر کے بادشاہ دے محل اندر آ گئے نے۔ حضرت ابراہیم باہر کھڑے نے، ماں سارا بادشاہ دے کمرے دے اندر نے، حضرت ابراہیم باہر دعا کر رہے نے، ماں سارا اندر، اللہ میری عزت نو بچائی، میری عزت نو داغدار نہ کری۔ تے ماں سارا بھول کر کے کہندیاں نے، ہے بادشاہ جو مرضی میرے نال کر لئی، پر مینوں چند لمحے دینا، میں ایک کم کرنا چاہنی ہاں۔ جی جی کرو جی، کی کم کرنا ہے؟ ماں سارا علیہ السلام نے وضو کیتا ہے، بہت بڑی پریشانی آ گیا، دیکھ حل نکلن لگے پریشانی دا۔ ماں سارا نے وضو کیتا ہے، وضو کر کر کے تے دو نفل ادا کیتے نے، جدو نفل پڑھ لینے نا تے سلام پھیرے تے بادشاہ قریب آ کے آئے، انج کر کے ماں سارا دی طرف نے اپنا ہاتھ پھیلایا ہے تے زمین اندر دھنس گیا ہے، پھر زمین اندروں نکلے آئے، پھر دوبارہ ماں سارا علیہ السلام دی طرف نے اپنے ہاتھ بڑھائے نے، پھر زمین اندر دھنس گیا ہے، جناب وانا پھر زمین اندروں نکلے آئے، انہیں اپنے وزیر تے مشیر بلائے نے تے جناب کے آئے، اے میرے وزیر و مشیرو اس عورت نو لے جو، اے عورت نہیں دے، اے تے کوئی جن تے پھوٹ ہے، اے کوئی اور مخلوق ہے، اے کوئی جن تے پتہ نہیں کی مخلوق ہے، جدوں میں بے قریب آنا تے میں زمین اندر چلا جانا، اس عورت نو میرے کو لے جو۔ بلکہ حدیث کے اندر موجود ہے، بادشاہ نے تحفے دے اندر اپنی بیٹی بھی جناب حضرت ابراہیم علیہ السلام نو دیتی، انہاں دا نام ہاجر علیہ السلام سی، حضرت ابراہیم علیہ السلام دی پھر او بیوی بن گئی۔ حضرات محترم میں تیرے کو سوال کرنا چاہنا وا، اللہ رب العالمین نے حضرت ابراہیم علیہ السلام نو اتنی بڑی پریشانی دے اندروں کیویں نکالے آئے؟ دو نفلاں دی برکت دے نال اللہ رب العالمین نے دکھ تے پریشانی دے اندروں نجات دیتی ہے۔ میں تے ایتھوں تک احادیث دے اندر پڑھیا ہے، جتنی مرضی بندے تے پریشانی آ جائے نا، اگر جناب بارش نہ ہو رہی ہے علاقے دے اندر، کہاں سالی ہو جائے، بڑے سالاں تو بڑے مہینیاں تو بارش نہ ہو رہی ہے، فصلاں تباہ ہو رہی ہیں، اور پرندے تے درندے تے جانور پانی دی پیاس دی وجہ تو مر رہے ہوں نا، سانو شریعت اسلامیہ نے پھر بھی نفل پڑھن دا حکم دیتا ہے۔ اس نفل نماز دا نام صلاۃ الاستسقاء ہے، تسی دو نفل پڑھو نا، اللہ رب العالمین آسمان کو رحمت دی بارش برسا دیں گے، اور چند گرہن یا سورج گرہن لگ جائے نا، پھر بھی شریعت اسلامیہ نے سن نفل نماز پڑھن دا حکم دیتا ہے۔ اس نفل نماز دا نام صلاۃ الکسوف ہے، جدو چند گرہن یا سورج گرہن لگ جائے نا، اندھیرا چھا جاندا ہے، نفل نماز پڑھنا تہاڈا کم ہے، اللہ رب العالمین اندھیرے دے اندروں نکال کر کے بہترین روشنی تہانوں مہیا کر دیں گے۔ جدو سورج گرہن لگے نا، فل اندھیرا چھا جاندا ہے، نفل پڑھنا سونیا تیرا کم ہے، تے اندھیرے والی زندگی دے اندروں نکال کر کے خوبصورت روشنی عطا کرنا رب العالمین دا کم ہے۔ پتہ کی چلیا نفل نماز دے اندر اللہ رب العالمین نے ہر پریشانی دا حل رکھیا ہے۔ جدوں بھی کوئی پریشانی آئے، دکھ آئے، غم آئے، رنج آئے، پہلا اصول نوٹ کر لو، نفل نماز دے نال محبت کرنی ہے، نفل نماز پڑھنی ہے۔ نفل نماز دے اندر اللہ نے اتنی پاور رکھی ہے کہ ہر پریشانی، ہر مصیبت زائل ہو جاندی، ہر پریشانی دور ہو جاندی۔ آؤ دوسرا اصول، دوسرا وظیفہ پریشانی نو حل کرن دا نبی علیہ السلام نے کیڑا بیان فرمایا ہے؟
وہ ہے دعا کرنا، استغفار کرنا۔ دعا دے نال بھی استغفار دے نال بھی اللہ رب العالمین بندے دیاں پریشانیاں اور مصیبتاں دا حل نکال دیندا ہے۔ اور نبی پاک علیہ السلام دی صحیح حدیث ہے، پہلا اصول ہے پریشانی آئے دکھ آئے نفل پڑھنے نے اللہ تعالیٰ پریشانی نو دور کر دیں گے۔ دوسرا پریشانی دا حل یہ ہے کہ دعا کرنی ہے۔ میرے اور تساد پیر و مرشد امام الانبیاء آقا علیہ السلام نے فرمایا بنی اسرائیل دے تین بندے اچانک چل دے جا رہے نے تے آندھی تے طوفان نے انہوں نے اچانک گھیر لے آئے، ایک غار دے اندر داخل ہو گئے نے، غار دے منہ دے اندر بہت بڑا غار دے منہ دے اگے پتھر آ گیا تے غار دا دروازہ بند ہو گیا، غار دا منہ بند ہو گیا، اندر اندھیرا ہی اندھیرا ہو گیا ہے، تر گئے نے اندر، بند ہو گئے نے اندر تے تنہائی دے اندر بیٹھ کر کے بند غار دے اندر بیٹھ کر کے نہ تینہ لوگاں نے اللہ تعالیٰ دے سامنے دعا کیتی ہے تے اللہ تعالیٰ نے نہ تینہ لوگاں نو کیویں پریشانی دے اندر آزاد کیتا ہے، پریشانی دا حل ندا نکالیا ہے۔ اور سونیا میں تینوں بھی پیغام دینا چاہنا وا، اندھیرے دے اندر بیٹھ کر کے تنہائی دے اندر بیٹھ کر کے علیحدہ بیٹھ کر کے اپنی ایک سیر تے گناہاں والی فہرست کھول لیا کر، دوسری سیر تے اپنی نیکیاں والی فہرست کھول لیا کر۔ اگر تیری زندگی دے اندر گناہ کوئی نہیں نا تے پھر اللہ تعالیٰ دے سامنے اپنے نیک اعمال دا وسیلہ ڈال کر کے دعا کریا کر۔ اگر تیری زندگی اندر گناہ زیادہ لینا پھر تنہائی اندر بیٹھ کر کے ہنجو بہا کر کے رب دے کولوں معافی منگیا کر۔ اے دیکھ تین بندے نہیں بہت بڑی انت مصیبت آ گئی تے اللہ تعالیٰ نے انہوں مصیبت تو کیویں نکالے، نسخہ یاد کر کے لے جا۔ میرے پیغمبر علیہ السلام فرماندے نے فدعوا اللہ بہا اللہم انہو کان لی والدانی شیخانی کبیرانی۔ میرے پیغمبر علیہ السلام فرماندے نے تین بندے گار اندر نے اندر ایک بندہ بول کر کے کہنا کر کے آسمان دی طرف ہاتھ پھیلا کر کے کہنا مالکا خالقا تو تے خوب جاننا ہے نا میں بکریاں دا چرواہا سی، بکریاں چرایا کردا سی تے جدوں شام نو میں بکریاں لے کے کھراندا سی نا دودھ جو کر کے دودھ دھو کر کے سب تو پہلا اپنے والدین دے سامنے پیش کردا سی تے اپنے بیوی تے بچیاں نو بعد اندر پہلاندا سی۔ یا اللہ میری زندگی اندر ایک ایسا واقعہ بھی آیا، ایک دن میں جانور لیٹ لے کے آیا وا، جدوں میں گھر پہنچیا وا تے میرے بچے جناب میرے والدین سو گئے سی تے میرے بچے رو رہے سن، میں دودھ والا پیالہ بھریا ہے تے اپنے والدین دے سرہانے کھڑا ہو گیا وا، میں والدین نو بیدار بھی نہیں کیتا، میرے بچے دودھ کہہ کر کے رو رہے سن، میری بیوی بھی دودھ منگ رہی سی۔ اللہ سونیا میں اپنے بچیاں نو بھکھیاں سلا دیتا ہے، بیوی نو بھکھیاں سلا دیتا ہے، میں اپنے والدین دے سرہانے دودھ لے کے کھڑا رہا وا، میں بیدار بھی نہیں کیتا۔ جدوں میرے والدین بیدار ہوئے نے تے میں انہاں نو دودھ پلایا ہے۔ اللہ سونیا اگر اے میرا عمل تیری بارگاہ عالیہ دے اندر پسند ہے، اے میری نیکی اگر تینوں پسند ہے نا سانو اس مصیبت دے اندر نجات دے دے، اس مصیبت تو چھٹکارا دے دے۔ تے پتھر تھوڑا جا سرکیا ہے تے سورج دیاں کرنا اندر غار دے اندر آئیاں نے تے دوسرے بندے نے ہاتھ اٹھا لینے فدعوا اللہ بہا اللہ سونیا اللہم ان کنتا ابنت من احبها اللہ سونیا میرے چاچے دی بیٹی میں میرے بڑی محبت تے پیار کردا سی، ایک دن اسی دونوں تنہائی دی اندر سی، کم بند کمرے دی اندر سی، میں برائی دا ارادہ کر لیا سی، کوئی دیکھ میں نہیں سریا، یا اللہ میرے دل دی اندر
اندر تیرا خوف تے تیرا ڈر آ گیا. اللہ سونیا میں برائی نہیں کی، تیرے ڈر دی وجہ تو میں برائی نو چھوڑ دیتا ہے. اللہ میری اے نیکی تینوں اگر قبول ہے نا، میری اے نیکی اگر تینوں پسند ہے نا، سن اس مصیبت دی اندروں نکال دے. پتھر تھوڑا جہا اور سرکیا، مزید اندر روشنی دیاں کرنا آ گئیاں نے، لیکن باہر نکلن دا رستہ اجے نہیں بنیا. تے تیسرا بندہ بول کر کے کہندا اللہم ان کنت استاجرت اجیرا. اللہ سونیا تو اس بات کو بخوبی جاننا ہے، میں ایک مزدور گھر دے اندر لگایا، سنے مزدوری کی، شام میں انہوں مزدوری دیتی، مزدوری کے معاملے اندر ساڑی تو تکرار ہوگی، تے مزدور اپنی مزدوری چھوڑ کر کے چلا گیا. اللہ سونیا انہوں دی مزدوری دی، جناب ایک بکری خریدی، اس بکری تو پھر کئی بکریاں بن گیا، ایڑ بن گیا، بہت بڑا جناب بکریاں دا گروہ بن گیا. کچھ سالہ تو بعد وہ بندہ میرے کو واپس آیا تیا کر کے کہندا ہے او اللہ دے بندے میری مزدوری تے مینوں واپس کر دے. اللہ سونیا مینوں کہیا اے جتنیاں بھی بکریاں نے جناب باڑے دے اندر اے تیری مزدوری دیاں نے، اے ساریاں لے کر کے چلا جا. اللہ سونیا نے چھڑی پکڑی ہے، انہیں اپنی میری بکریاں نو جناب اگے لگایا تے ساریاں لے کر کے چلا گیا ہے، انہیں پیچھے مڑ کر کے بھی نہیں دیکھیا. اللہ سونیا اے میری نیکی اگر تینوں پسند ہے نا، سن اس غار دے اندروں نکال دے، سن اس مصیبت تو خلاصے تے نجات دے دے. میرے پیغمبر علیہ السلام فرماندے نے غار دے منہ دے اندروں پتھر پیچھے ہٹ گیا تے اللہ رب العالمین نے نجات دے دیتی ہے. نجات کیویں ملی ہے؟ اپنی نیکیاں دا وسیلہ ڈالے آئے، اللہ تعالیٰ دے سامنے ہاتھ پھیلا کر کے دعا کیتی ہے. دعا کرن دے نال اللہ رب العالمین بندے دی تقدیر بدل دیتا جے. جو بندے نے کرنا سی سارا کچھ رب العالمین نے لکھ دیتا ہے، لیکن واحد دعا ہے جڑی بندے دی تقدیر نو بدل کر کے رکھ دیندی ہے. میرے پیغمبر علیہ السلام نے فرمایا دعا دی برکت دے نال رب العالمین نے انہوں مصیبت دے اندروں نکالیا، آزمائش دے اندروں نکالیا. آؤ حضرات محترم، میرے پیغمبر علیہ السلام دی اگر سیرت دا مطالعہ کیتا جائے نا، ایک میرے پیغمبر دی زندگی دا مدنی دور گزریا ہے اور دوسرا میرے پیغمبر دی زندگی دا مکی دور گزریا ہے. اگر مکی دور دا مطالعہ کیتا جائے نا، میرے پیغمبر نے مکی دور اندر میرے پیغمبر نو بڑیاں تکلیفاں دتیاں گئیاں، بڑا اسمایا گیا، بڑیاں مصیبتاں اندر مبتلا کیتا گیا تے بڑیاں مصائب دا سامنا کرنا پیا. اللہ رب العالمین نے میرے پیغمبر نو حکم دیتا ہے آ محبوب سجدے اندر سر رکھ کے دعا کرو، اللہ میں رب تہاڈیاں مصیبتاں نو ٹال دیا گا. تے مدنی دور اگر مطالعہ کیتا جائے نا، مدنی زندگی میرے پیغمبر دی پڑھی جائے نا، مدنی زندگی اندر میں اسلام بڑا عروج تے سی، خوشحال زندگی سے میرے پیغمبر دی اسلام بلندیاں نو چھوڑیا سی، کسے قسم دی کوئی ٹینشن نہیں سی. تے پھر بھی اللہ رب العالمین نے پیغمبر نو کی حکم دے رہے نے فسبح بحمد ربک واستغفرہ انہ کان توابا. اے محبوب میری تسبیح بیان کرو اور میرے کل توبہ کرو تے استغفار کرو. پتہ کی چلیا حالات ٹھیک ہون پھر بھی اللہ تعالیٰ دے سامنے دعا کرنی چاہیے، حالات خراب ہون پھر بھی اللہ رب العالمین دے سامنے دعا کرنی چاہیے. کڑے تے چھلے تے دربارہ تے پیرہ تے فقیرہ دے سہارے نہیں لینے چاہیے. اللہ دی قسم پیر تے فقیر تے درباری ملا جڑے نے یہ تیرے مال تے بھی دشمنی، تیری عزت تے آبرو تے بھی دشمنی. انہاں لوگاں دے کول نہیں جانا بلکہ دعا کرنی ہے. اللہ تعالیٰ تین مصیبت تو نجات دے دے گا، مصیبت تو خلاصیاں عطا کرے گا. میں تے امام حسن بصری دے بارے پڑھے آئے، امام حسن بصری رحمت اللہ تعالیٰ دے کل ایک بندہ آیا آ کر کے کہنے امام صاحب مینوں اللہ نے اولاد نہیں دیتی، مینوں کوئی وظیفہ دسو نا. امام صاحب کہنے استغفار کر. وہ چلا گیا. دوسرا بندہ آیا امام صاحب میرا کاروبار حالات بڑے خراب نے، کوئی وظیفہ دسو. امام صاحب کہندے
نے استغفار کر۔ تیسرا بندہ آیا امام صاحب، مینوں گھر دے اندر بڑی پریشانی ہے، کوئی وظیفہ دسو۔ امام صاحب کہندے نے استغفار کرو۔ حضرات محترم قریب ایک بندہ بیٹھا سی، بول کر کے کہندا ہے امام صاحب 3 بندے تہاڈے کول آئے نے، 3 بندیاں نے اپنی علیحدہ علیحدہ پریشانی تہاڈے سامنے رکھی ہے۔ ایک بندے نے اولاد دی پریشانی رکھی، ایک بندے نے مال دی پریشانی رکھی، ایک بندے نے گھریلو پریشانی رکھی ہے، لیکن 3 لوگاں نو تسی وظیفہ ایک دسیا ہے، 3 لوگاں نو دوائی ایک دتی ہے، اے وجہ کی ہے؟ امام صاحب فرماندے نے استغفار دے اندر اللہ نے اتنی طاقت رکھی ہے، ہر پریشانی اللہ رب العالمین نے استغفار تے توبہ اندر رکھ چھڈی ہے۔ تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے بارے میں پڑھیا ہے، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اللہ رب العالمین کسے عمل دے بارے اتنا نہیں مسکراندے، اتنا نہیں خوش ہوندے جنہ توبہ کرنے والے بندے دے بارے اللہ تعالیٰ نو خوشی ہوندی ہے۔ اللہ تعالیٰ توبہ کرنے والے بندے نو دیکھ کر کے مسکراندے نے، اللہ رب العالمین راضی ہوندے نے۔ آؤ حضرات محترم، دعا ایک ایسا وظیفہ ہے، پتہ کہ چلیا دعا کرن دے نال، استغفار کرن دے نال، توبہ کرن دے نال بندے دیاں پریشانیاں حل ہوندیاں نے، دکھ غائب ہوندے نے، مصائب اور مشکلات دور ہوندیاں نے، اور توبہ کرنے والا بندہ اللہ رب العالمین نو محبوب لگدا ہے۔ او حضرات محترم، ہن تہاڈے سامنے میں تیسرا عمل بیان کراں۔ 2 عمل بیان کر چکے ہوا، پریشانی آئے، دکھ آئے، نفل پڑھنے نے، نفل دی برکت دینا اللہ رب العالمین پریشانی تو خلاصی دے گا۔ دوسرا عمل، پریشانی آئے، دکھ آئے، اللہ تعالیٰ دے سامنے ہاتھ اٹھا کر کے دعا کرنی، رو رو کے دعا کرنی، اللہ رب العالمین نجات دے گا۔ آؤ ہم تیسرا عمل کیے، وہ ہے روز مرہ دیاں دعاواں دا اہتمام کرنا، وظائف دا اہتمام کرنا، جڑے نبی علیہ السلام نے دعاواں اور وظیفے دسے نے انہاں نو پڑھنا۔ دعاواں اور وظیفیاں نو پڑھن دے نال بھی اللہ رب العالمین بندے دیاں پریشانیاں دور کرتے ہیں۔ اور چند ایک وظیفے تہاڈے سامنے ذکر کر کے اپنی بات نو ختم کرا۔ میرے اور تساڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے نازل ہونے والا قرآن فرمایا فَاذْكُرُونِي اذکرکم واشکروا لی ولا تکفرون۔ لوگو تسی مینوں یاد کرو، میں رب العالمین تہانوں یاد کرا گا، تسی مینوں یاد رکھو، میں تہانوں یاد رکھا گا، تسی مینوں جماعت اندر یاد کرو گے نا، میں رب العالمین بہتر جماعت فرشتیاں دی جماعت اندر تہانوں یاد کرا گا۔ تے اللہ نو یاد کرن دے کی طریقے نے اللہ دا ذکر کیتا جائے، روز مرہ دیاں دعاواں پڑھیاں جان، صبح شام دے اذکار کیتے جان، جتنے بھی نبی علیہ السلام نے دعاواں سکھائیں نے وہ پڑھیاں جان۔ اے رب العالمین دی یاد ہے، یا اللہ دے ذکر دے نال اپنی زبان نو کر رکھیا جائے۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا جڑا بندہ اسم اعظم پڑھ کے اللہ تعالیٰ دے کلو جس چیز ہمیں سوال کردہ اللہ رب العالمین اس بندے نو عطا کر دینے۔ اسم اعظم والے کیڑی دعائیں او دعا نو یاد کر کے لے جو پیغام اجدا، اللہم انی اسألک بأنک انت لا الہ الا انت الاحد الصمد الذی لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ اسم اعظم دے اندر اللہ رب العالمین دی جناب اللہ رب العالمین دی جناب توحید بیان ہوئی ہے۔ اللہ میں تیرے کلو سوال کرنا، تو ہی
ہی الہ ہے، تو ہی خالق ہے، تو ہی مالک ہے، تیرے تو علاوہ کوئی مشکل کشا نہیں، کوئی حاجت روا نہیں اللہ، نہ تیری اولاد ہے، نہ تینو جنم دیتا گیا ہے، نہ تو تیرے اندروں کسی نو جنم دیتا گیا ہے، تیرا کوئی شریک نہیں۔ جیڑا بندہ اسم اعظم پڑھ کے اللہ تعالیٰ کلو جیڑی چیز دا بھی سوال کرے، نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ رب العالمین اس بندے کو چیز عطا کر دیندے نے۔ اور دوسرا وظیفہ نبی علیہ السلام نے کیڑا سکھایا ہے، حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر علیہ السلام دے کول آئیاں، آ کر کے کہندیاں نے محبوب میرا خامد فوت ہو گیا ہے، میرا خامد فوت ہو گیا ہے، محبوب مینوں کوئی وظیفہ دسو نا، میرا خامد جڑا سی نا بہت اچھا انسان سی، ساری زندگی دا نظام بڑا پیارا چل رہا سی، آقا سونیا میں غصے دے اندر ہونا تے میرے خامد نے ٹھنڈیاں ہو جانا، اگر میرے خامد نوں غصہ آنا تے میں ٹھنڈیاں ہو جانا، ساری زندگی دا پہیا تے زندگی دا نظام بڑا پیارا چل رہا سی، آقا سونیا میرا خامد جڑا فوت ہو گیا ہے، میرا خامد بڑا اچھا انسان سی، مینوں کوئی وظیفہ دسو نا، اللہ تعالیٰ کوئی آسانی والا رستہ نکال لینا۔ میرے آقا علیہ السلام فرماندے نے ام سلمہ اے دعا کثرت دے نال پڑھیا کر، اللہم اجرنی فی مصیبتی وخلف لی خیرا منہا۔ ام سلمہ فرماندیاں نے میں جدوں دعا پڑھنی شروع کیتی نا، میرے ذہن دے اندر بار بار بات آندی سی کہ ام سلمہ جیسا مینوں ام سلمہ فرماندیاں نے میرا جڑا خامد فوت ہویا نا اس جیسا مینوں خامد نہیں مل سکدا، اس جیسا خامد مینوں نہیں مل سکدا، لیکن نبی دی دسی ہوئی دعا تے نبی دے دسے وظیفے تے حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ یقین بھی بڑا سی، اعتماد بھی بڑا سی، لیکن بار بار ذہن سے بات آتی سی کہ میرا خامد جڑا فوت ہو گیا نا اس جیسا مینوں خامد نہیں مل سکدا۔ ام سلمہ فرماندیاں نا میں اٹھ دی بیٹھ دی لیٹ دی کم کر دی جھاڑو مار دی کھانا تیار کر دی اے خو وظیفہ پڑھتی رہندی، اللہم اجرنی فی مصیبتی وخلف لی خیرا منہا، اللہ میرا ترجمہ ہے اللہ میری مصیبت نو دور کر دے، میری مصیبت پریشانی نو دور کر کے اندنے مل بدل اچھا عطا کرنا۔ فرماندیاں نے وقت گزرتا گیا، ایام بیت دے گئے، نبی پاک علیہ السلام نے حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ دے گھر نکاح دا پیغام تے چڑھے آئے، ام سلمہ دے نال نکاح کر لے آئے تے حضرت ام سلمہ دے نال جدوں نکاح کیتا ہے نا ام سلمہ فرماندیاں نے سچ محبوب نے فرمایا ام سلمہ اے دعا پڑھ اللہ تعالیٰ کوئی بہتر سبب پیدا فرمائے گا۔ ام سلمہ فرماندیاں نے میں سمجھ دی سی میرے خامد جیسا دنیا تے شوہر کوئی نہیں، لیکن اللہ تعالیٰ نے میرے خامد تو بہتر مینوں خامد عطا کر دیتا ہے۔ پہلے میں کلی ام سلمہ سی اور امہات المؤمنین میں بن گئیاں، مومنہ دی ماں بن گئیاں تے نبی دی بیوی بن گئیاں۔ کس چیز نے اللہ تعالیٰ نے پریشانی حل کی تھی ام سلمہ دی دعا نو کثرت نال پڑھن دے نال ام سلمہ واسطے اللہ تعالیٰ نے کتنی پیارا کتنا پیارا پریشان کتنی آسانی والا رستہ نکالیا ہے، کتنی خوبصورت پریشانی نو آسانی دے اندر مبتلا کیتا ہے۔ اور مفسرین فرماندے نے کہ اے جڑی دعا ہے نا اے ہر پریشانی دے موقع تے پڑھی جا سکتی جڑی ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ نے پڑھی ہے۔ آؤ حضرات محترم، حضرت یونس علیہ السلام مچھلی دے پیٹ اندر چلے گئے، اللہ رب العالمین نے انہوں نے دعا سکھائی، مچھلی دے پیٹ دے اندروں نکلن دی بہت بڑی پریشانی سی، مچھلی دے پیٹ دے اندر جانا، سمندر دیاں گہرائیاں دا اندھیرا، مچھلی دے پیٹ دا اندھیرے دے اندر حضرت یونس علیہ السلام نے اللہ تعالیٰ نے انہوں نے وظیفہ سکھایا، دعا سکھائی، اے یونس اس دعا نو پڑھو اللہ تعالیٰ میں رب تہاڈی پریشانی نو تہاڈی مصیبت نو دور کر دیا گا۔ کیڑی دعا سکھائی؟ فرمایا لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ اے یونس اس دعا نو کثرت دے نال پڑھو۔ مفسرین فرماندے نے حضرت یونس علیہ السلام 40 دن اس جناب مچھلی دے پیٹ اندر رہے، کسی مفسرین نے کیا 3 دن، کسی نے کیا 2 دن، الغرض اس تفصیل اندر اسی نہیں جانا چاہتے۔ پریشان
پریشانی سی مچھلی دے پیٹ اندر چلے گیا، لیکن اللہ تعالیٰ نے دعا سکھائی، حضرت یونس نے کثرت دے نال دعا پڑھی، لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین، لا الہ الا انت، اللہ تو ہی معبود ہے، تو ہی خالق ہے، تو ہی مالک ہے، تو پاک ہے، میں اپنی جان تے ظلم کر بیٹھا، میں نے اس مصیبت تو نجات دے دے۔ اللہ رب العالمین نے پھر نجات اور خلاصی دیتی، حضرت یونس علیہ السلام نے مچھلی دے پیٹ اندروں نجات دیتی، اور میرے اور تیرے باپ حضرت آدم علیہ السلام دیکھو غلطی خطا ہو گئی، اللہ تعالیٰ نے جنتی لباس اتروا لیا، اور حضرت آدم علیہ السلام اما حوا علیہ السلام کئی سال پریشان رہے تھے، کی پڑھتے رہے، ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ اللہ رب العالمین نے انہاں دی دعا نو قبول کیتا اور انہاں نو نجات دیتی۔ آؤ حضرات محترم، حضرت یونس علیہ السلام نو اس واقعے اس مچھلی دے نام تو قرآن اندر انہاں دا نام ذکر کیتا گیا، صاحب الحوت ذنون۔ اور حضرت یونس علیہ السلام دے نام بھی اللہ تعالیٰ نے قرآن پاک اندر سورت نازل فرما دیتی۔ انہاں دی اتنی پیاری دعا پڑھن نہ اللہ نے نہ پسند ہے کہ اللہ نے قرآن اندر ایک سورت یونس بنا کے نبی دے سینے تے نازل فرما دیتی، اور 7 دفعہ حضرت یونس علیہ السلام دا نام قرآن پاک اندر اللہ رب العالمین نے ذکر فرمایا ہے۔ اور رمضان المبارک دیاں عظیم کھڑیاں نے، انہاں کھڑیاں دے اندر سب تو زیادہ کثرت نال پڑھی جان والی دعا کیڑی ہے؟ ماں عائشہ رضی اللہ تعالیٰ عنہ کو کسی نے سوال کیتا، ماں عائشہ اگر لیلۃ القدر دی رات نو اسی پا لیے تے کیڑی دعا پڑھیے؟ ماں عائشہ فرماندیاں نے اللہم انک عفو تحب العفو فاعف عنا۔ اگر لیلۃ القدر دی رات نو پا لو تے اے دعا کثرت دے نال پڑھو، اے دعا نو کثرت دے نال اندا وظیفہ کرو۔ آؤ حضرات محترم، دعاواں تے اور بھی بہت بڑیاں نے۔ آؤ تہاڈے سامنے مصائب نو، پریشانیاں دا حل 3 تہاڈے سامنے نسخے بیان کیتے نے، 3 وظیفے بیان کیتے نے، 3 عمل بیان کیتے نے۔ جیڑا بندہ انہاں 3 عملاں نو مضبوطی دے نال پکڑ لوے، جتنی کوئی بڑی مصیبت ہے اللہ رب العالمین اس مصیبت تو بندے نو نجات دیں گے۔ پہلی مصیبت آئے، پہلی گل اے وے کہ اللہ رب العالمین تے عقیدہ رکھنا ہے کہ اللہ تعالیٰ دی طرف مصیبت آئی ہے، اور دوسری بات مصیبت آ جائے پریشان نہیں ہونا بلکہ نفل پڑھنے نے، اور تیسرا طریقہ اے وے کہ مصیبت پریشانی آ جائے اللہ رب العالمین دی بارگاہ عالیہ دے اندر دعا کرنی ہے، اور چوتھا طریقہ پریشانی آ جائے، دکھ آ جائے، غم آ جائے، پھر ذکر و اذکار کرنا ہے، مخصوص وقت دیاں دعاواں پڑھنیاں نے، شب و روز ایام دیاں دعاواں پڑھنیاں نے۔ دعا ہے کہ جو کچھ بیان کیتا اللہ رب العالمین عمل کرن دی توفیق عطا فرمائے، وما توفیقی الا باللہ۔